نبائی دیے اما ہاجرہ بیٹھیاں نے بابا جی اسماعیل نو اللہ اکبر شانہ کمیں ملیاں نے ماں 7 چکر لائے نے اللہ کریم نے فرمایا جبریل ذرا بیک آواز مار میری بندی پریشان ہے زین تے بی بی پریشان ہاجرہ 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 3 آوازاں ماریاں تے بی بی پاک نو پریشانی لگی بھی جنگل بیلا ہے تے میرے اسماعیل نو نہ کچھ ہے لے جائے اکھاں ڈول پیاں ماں نو روٹی پل گئی دوڑی دوڑی آئی ویکھیا اسماعیل دی ہڈی دے لاگوں پانی دا چشمہ پیا چل داوے ماں نو روٹی پل گئی پانی پل گیا کتے میرے پتر نو پانی روڑ کے نہ لے جائے کہیں کریاں کٹھیاں کیتیاں ولی ولی دی ماندا ہے ولیہ دی ماندی ہے ہونے بی بی ہاجرہ اللہ دی ولی آئے تے نبی اللہ دی پیاری بیوی ہاجرہ ہے فرما بردار بیوی ہے تے خامن دے کہن تے بیٹھی ہے اللہ اکبر اللہ بڑے وڈے جملے نے جے پلے بن لیں سیدہ ہاجرہ رون لگ پیاں تے کئی کراں کٹھیاں کیتیاں نے آندی یا ماؤ زم زم پانیاں رک جا سیدہ ہاجرہ فرماندیاں نے پانیاں رک جا یا ماؤ زم رک جا پانیاں رک جا اللہ کریم دی قدرت پانی آواز دیتی مولا تیری من کے رکیاں ہیں چلے آئے اے بی بی ہاجرہ کہن دیا پانیاں رک جاؤ بے نیاز نے فرمایا ہاجرہ میری من کے بیٹھی ہے جڑا میریاں منے کدی کدی او دیاں بھی منیاں پیندیاں نے فرمایا میری من کے بیٹھی ہے تے میری منن والی دی آج مننی پینی پانی کو آرڈر دیتا رک جا زمزم دا مانا رکنا رک جا کہیں کریاں بی بی نے لائیاں پانی روک گیا جڑے والے پانی رکیا سیدہ ہاجرہ نے جڑے والے ویکھیا نا پانی روک گیا ہن چاہیدا سی ماں 7 چکر لائے نے بڑی تھکی ہے بی بی پاک نو پانی آپ پینا چاہیدا سی میں سوا مروا کردہ تھک جانا ہے زمزم پینا سا لے کے پھر شروع کرنا ہے تھڑیاں نال بنیاں بہ جائیدا ہے پھر جوانی چوی تھک جائیدا ہے توجہ میرے وال جرا جملہ سنن والا ہے بڑے وڈے ہونتے جناب مینوں یاد نہیں میں عمرے کنے کو کر لینے تے حج مینوں یاد ہے اللہ تیری میری حاضری پچھلے سال بھی میں حج تے گیا دو پچھلے بھی گیا اے سال جانا سی تے مسئلہ بنے آئے میں تانوں گل بیٹا نیچے بیٹھ جاؤ جملہ بڑا قیمتی سمجھانا چاہنا ہے بی بی پاک جڑے والے جناب پانی آپ پینا چاہیدا سی ہاجرہ پاک نے پانی دا لپ پرے آؤ تے اپنے پتر دے ہونٹاں نو لا دیتا او میرے پترو ماں نے پانی پہلے نہیں پیتا پہلے بچیاں نو پانی پلایا تینوں مینوں ماں سبق دے گئی ہے ماما پہلوں پتراں نو پانی پیاندیاں سناب جی پیزا کھاویں تے پہلوں ماں پیاں نو کھوایا کر روٹی کھاویں تے پہلوں ماں پیاں نو کھوایا کر پاس بلاتے ہیں دودھ پلاتے ہیں اسماعیل کو کھلاتے ہیں زمزم پلاتے ہیں بعد میں پیتے ہیں بعد میں کھاتے ہیں ممتا کا رشتہ بناتے ہیں یاد جو تیرے پل پل مجھ کو آتے ہیں خوب رلاتے ہیں جدے کر قربانی دا گوشت ہوئے پہلو ماں دے منہ نو روٹی لاویں تے قربانی قبول پہلو باپ دے منہ نو بوٹی لاویں تے قربانی قبول ویکھ ماں ہاجرہ پہلے پتر دے منہ نو پانی لایا اوے تو لاش ٹھکانے لاؤن واسطے ویرا چیزاں لکا کے جانا ہے جویں لاش ٹھکانے لائی دے انج لانا ہے کتے ماں نہ ویکھ لے باپ نہ ویکھ لے میں جملہ کہاں گا پاس بلاتے ہیں دودھ پلاتے ہیں ڈھونڈ
ढूंढ के लाती है, पहले खिलाती है बाद में खाती है, गर्मी में पकाती है, रोटियां पकाती है, पसीना आता है, गर्मी में आती है, याद जो तेरी पल पल मुझको आती है, खूब रुलाती है। किस्मत वाले ये हैं जिनके कदी मेरे कहन ते हैड बंबा वाला सुक्का होवे, नहर दी बंदी होवे ते रेत कढ़िया कर 10-15 फुट, जिवें जिवें थल्ले जाएगा नमी आउंदी जाएगी। जिथों नहर दरिया लंघे उन्हां रेता चों नमी नहीं मुकदे, जिन्ना घरां च मापे रहन उथों बरकत नहीं मुकदे। पहले बुरकी मां दे होठां नूं लाया कर, अम्मा हाजरा भुखी प्यासी थक गई चक्कर ला के, पर पानी पहलो पुत्र दे मुंह नूं ला। कितने बच्चे माँ बाप से पहले खाते। अपनी बीवी को समझाया करो, पहले मेरे भाई बाप नूं खिला। कितने माँ बाप लीरा लीरा कर दिता ही, रब्बा बुढ़िया कर दिता ही, उच्चे लम्बे होने सा कट्ठियां कट्ठियां कर दिता ही, हिरना वाकू नसदे सा, हिरना वाकू नसदे सा, मठियां मठियां कर दिता ही, पहाड़ा वाकू होने सा, पहाड़ा वाकू होने। जिन्नियां अखां रो रही ना बुजुर्ग रो रहे ने, पहाड़ा वाकू होने सा, वटिया वटिया कर दिता ही। ऐ शेर बड़ा दुखी है। भरिया भरिया वेड़ा सी, अब्बा मैनू 1000 दे, अबू मैनू 500 दे, अबू मैनू 1000 दे, अबू मैं 10,000 लैना, अबू मैं 5,000 लैना। 4 चफेरे बैठे होंदे सी, आउण दा इंतजार करदे कदों अब्बे ने आउणा, किदन तनखा आउणी। भरिया भरिया वेड़ा सी, कल्लियां कल्लियां कर दिता ही। 5 मिनट ब्याह करो पुत्रो, माँ बाप के कमरे च रात जाया करो, पूछा करो माई बाप को शहर की लोड़ है, पूछे पुत्र इस वेले पूछना है। आखी माई बाप वजीराबादों गखड़ बंबाले तो बह के मित्राली आवा, रस्ते च बस ते मैं किसी को अपना थैला फड़ावा तो सवारी उतरन लग्या, मैं उन्होंने कहना मेरा नंबर लिख ला, कोई काम हो तो दसी। उन्हें 5 घंटे नहीं सिर्फ बंबाले तो हैड बंबाले तो डस्के तक सिर्फ तेरा बैग झोली च रखा है, उन्होंने नंबर देता ही। तो उस माँ ने तेनों 9 महीने पेट च रखा है, 9 महीने। सज्जा खब्बा भी बदलिया है। मेरा मुंह क्यों आंसुओं ना भर गया। ये हकीकत, ये कुर्बानी के लेले जो आपने ले ले हैं ना, बकरे छतरे ले रहे और बच्चे ले रहे, तानू हकीकत का पता ही नहीं कि एक कैसे नबी दी अदा है। इन्हां चल्ला ने शान की रखिया है। अज दी तकरीर अगर तुसी पल्ले बन्नी ना, ताडे घर नहीं पूरे मित्रां वाली च इनकलाब आएगा कि नासर मदनी सानू इंज रुखा रहा सी जिवें नक्शा नाल नाल चल रहा। बहुत याद आते हैं माँ, किस्मत वाले ये हैं जिनके माए हैं, माए हैं। किस्मत वाले वो हैं जिनके माए हैं, माए हैं। पास बुलाती हैं, दूध पिलाती है, याद जो तेरी पल पल मुझको आती है। ये जितनी आंखें अश्कबार हैं, किस्मत वाले ये हैं इनके माए हैं, माए हैं। मैं जुमला कहना होना है, बहुत याद आती है माँ, वो अपने हाथों खिलाती थी मुझको, कभी मीठा दूध
ہلاتے تھے مجھ کو کبھی لوریاں بھی سناتے تھے مجھ کو تھپک کر سلاتی ہے ماں بہت یاد آتی ہے ماں جس دن یہ اپنی جانو اپنی وائف کے پاس بیٹھا ہو وہ میرا چن میرا مکھن میری ملائی نال بٹھا کے بیوی ماں باپ کیا کر انہوں نے پہلوں کھلانا تیسا بعد چو کھانا ہے ایتھے بٹھا لو پیار دے نال ایمان تازہ وے اللہ راضی ہوئے نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے میرے ایتھے بٹھاؤ کھلی جگہ ایتھے اللہ اکبر اللہ میریاں پہنا بھی سن میرے ویر بھی سن ذرا تیان نال میں ویکھ رہے ہیں سر نہیں ہل رہے ایڈی توجہ نال گفتگو سن دے پہنے کتنی محبت والی گفتگو وے بی بی پاک سامنے آج وعدہ کرو جب تک ماپے زندہ نے کوشش کران گے انہوں نے روٹی پہلوں کھواواں گے پت لے گیاں نواں تے تیاں لے گئے اور مائی بابا انج بیٹھے جویں ویڑے چ بیٹھے چور پت لے جاندیاں نواں